السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ماشاءاللہ جی، جامع مسجد احمد خان مدرسہ قادریہ گلستان اقبال 276 اوٹھیاں تحصیل جنے والا ضلع فیصل آباد علاقے دے اندر ماشاءاللہ جی اپنے مدرسے دا کم وقتاً فوقتاً ہوندا پے۔ اے روڈ دی دوجی سائڈ تو چنا بوٹیاں لائیاں نے 3-4 تاکہ سونا ماحول بن جاوے، اور نال مدرسے دے گیٹ دے سامنے بھی ماشاءاللہ پہلے گلاب دے 3-4 بوٹے لائے سن، اج 1-2 بوٹیاں ہور لئیاں نے۔ اج انہاں نوں بھی زمین کھڈا مار کے انہاں نوں بھی پیوند کردے پے ہیں۔ دعا فرماؤ اللہ رب العالمین میرے اس ادارے دیا چھوٹیاں بوٹیاں گلاب دے پھلاں والیاں انہاں نوں ہریالی تے سونا بناوے، اور دلی دعا فرمیسو اللہ رب العالمین میرے اس ادارے نوں تا قیامت آباد و شاد فرماوے۔ مسجد مدرسے دا تعاون کرنا کار ثواب ہے، نہ رزق دی کمی تے نہ قبر دا عذاب ہے۔ ماشاءاللہ جی تسی 28ویں قسط نمبر تسی پہلے ویکھ چکے ہو ٹکڑے، 29واں جڑا ٹکڑا ہے دے اندر بوٹیاں گلاب دیاں تے نال چنا دیاں وہ اج لانے پے ہیں، تاکہ روڈ دے پارلی سائڈ تے بھی اور لالی سائڈ تے بھی گلاب دے پھل اور دوجی بوٹیاں۔ اے بوٹی جڑی سامنے کھڑی ہے مینوں نا تے نہیں ہوندا ایندا، ماشاءاللہ بھی زبردست خوبصورت 2 لائے نے ہالے گیٹ دے سامنے تاکہ سونا ماحول بن جاوے۔ ہن انہاں نوں پانی پہ چھڑکدے ہیں، باقی وقتاً فوقتاً جڑا تعاون کردے نے لوگ اسی نال کم کردے پے ہیں۔ اے تہاڈے سامنے مدرسے دے پچھلی سائڈ تو جڑا نا اے پلاٹ جڑا لمبردار جہانگیر احمد صاحب دا ہے، سامنے پرانے اٹیاں بھی اس دے نہیں اٹاں تے اے ماشاءاللہ اتھے 2 بوٹے ہور لانے پے ہیں تاکہ مزید جڑے نا سجے کبے جڑے نا ہریالی بھی ہوئے تے نال خوبصورت ماحول بھی ہوئے ادارے دے نال پارک نما، تاکہ بچے شام نو سائڈ تے بیٹھ کے کھیڈن آ تو کسی قسم دا کوئی مسئلہ پریشانی نہ بنے۔ اے ماشاءاللہ جی اے ایک بوٹا لگ گیا چائنا دا، اس تو پہلے ایک امبروز دا لگا ہے۔ دعا فرمیسو اللہ تعالیٰ میرے چھوٹے باغ نوں خوبصورت بناوے۔ جی نالے اج کوئی تھوڑی سبزی بھی گڑ چھٹیے جے ہو گئی تے باقی وال تے کونیاں دا سبزی کے لڑدا میں تے ایویں زمین چھٹ کے بھج وانگوں پانی لا چھڈے، اللہ پاک آسانی فرماوے۔ جامع مسجد احمد خان مدرسہ قادریہ گلستان اقبال 276 اوٹھیاں تحصیل جنے والا ضلع فیصل آباد کے اندر اے ادارہ زیر تعمیر ہے۔ مسجد مدرسہ زیر تعمیر ہے۔ تمام اہل ایمان اہل محبت والے نوں دعوت دی اپیل ہے، تعاون دی اپیل ہے۔ اللہ پاک تہاڈے رزق حلال تے برکتاں عطا فرماوے۔ اللہ پاک تہاڈے بچے بچیاں نوں نیک صالحہ ماں پیو دے فرما بردار اور حضور علیہ الصلوۃ والسلام دا سچا تے پکا غلام بناوے۔ اللہ رب العالمین تانوں کعبہ بیت اللہ اور گنبد خضرا دی حاضری نصیب فرماوے، اور اللہ رب العالمین تانوں اس میٹھے رمضان دیاں برکتاں نصیب فرماوے۔ انشاءاللہ جی اج لمبردار جہانگیر احمد نے خصوصی تعاون فرمایا ہے، اے گلاب دے پھل ساڈے نال لگوا رہے نے۔ اللہ پاک انہاں نوں سلامت رکھے، اللہ پاک انہاں دی عمر حیاتی دراز فرماوے۔ ماشاءاللہ جی انہاں نے اپنا محبت دے نال ویکھو تہاڈے سامنے کھڈائی بھی کھدائی بھی کروائی نالے درخت بھی لگوا رہے نے گلاب دے پھل۔ اللہ پاک میرے اس چھوٹی جی نرسی پارک نوں خوبصورت بناوے، اور اللہ رب العالمین میرے اس ادارے نوں کامیابیاں تے کامرانیاں عطا فرماوے۔ آمین ثم آمین۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ پاکستان زندہ باد، پاکستان
زندہ باد۔